اگر آپ کے دل میں بھی کبھی یہ خیال آیا ہے کہ یا اللہ میں تجھے ناراض نہیں کرنا چاہتا تو یہ کلام آپ کے لیے ہے۔ تو تے آدھی کچھ نہیں ہوندا کر لے جے دل کردا اے، ہر کوئی من مرضیاں کردا کون کسے تو ڈردا اے، میں جے پوری کراں سب چاواں چنگا مندا سب کر جاواں، اس تے کیڑا زر لگدا اے، پر ڈر لگدا اے نی بھیڑی ڈر لگدا اے، کتے میرا مولا میں تو رس نہ جاوے، کتے میرا مولا میں تو رس نہ جاوے، دل تیرا دنیا دا شدائی، دل تے ہر دم یہی چھائی، اس تو ود کے کی کھٹیائی کر کے ساری عمر کمائی، پر اتوں دیاں کوٹھیاں کاراں میں نہ تے دل نہ ہاراں، مینوں تے جنت والا اصلی گھر لگدا اے، ڈر لگدا اے نی بھیڑی ڈر لگدا اے، کتے میرا مولا میں تو رس نہ جاوے، کتے میرا مولا میں تو رس نہ جاوے، اپنا بندا جو آپ ہی مالک اگلے اس دی حالک، میرا جیون میری مرضی او نہ سندا کوئی عرضی، تے جیڑا رب دا تابعدار ہوئے اس دا ہی بیڑا پار ہوئے، مگر اس تے بڑا ہی صبر لگدا اے، ڈر لگدا اے نی بھیڑی ڈر لگدا اے، کتے میرا مولا